جناب خلیل اللہ نو اللہ نے فطرت سکھلائی سی. کی سکھلائی سی؟ فطرت. اسلام دی فطرت کی ہے انسان مومن مسلمان جیڑا اپنے آپ نو کیویں پاک رکھے صاف رکھے. اللہ نے حکم دیتا سی ابراہیم 5 چیزاں انہاں دے سر نال تعلق رکھ دیاں نے, 5 چیزاں انہاں دے جسم نال تعلق رکھ دیاں نے. اللہ فرماندے نے اے ابراہیم اپنیاں مچھاں نو کٹوا, اے ابراہیم اپنے نک نو صاف کر, اے ابراہیم اے پیارے خلیل اللہ اپنے جسم دے زیر ناف بالاں نو کٹ, بغلاں دے جڑے بال نے انہاں نو مون دے, اپنا ختنہ کر. جناب ابراہیم علیہ السلام نو اللہ نے فطرت دیاں گلاں سکھائیاں. اپنے ناخن تراش. اب ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو بھی اللہ نے 10 چیزاں فطرت دیاں سکھلائیاں نے کہ جیڑا بندہ مسلمان مومن اس طرح اسلام تے پورا اتر دیاں اینا 10 چیزاں تے عمل کرے گا تے پھر بندہ فطرت اندر ہے. فرمایا مچھاں نو کٹایا کرو, منایا کرو, داڑھی نو معاف کریا کرو. آمنہ دے لال علیہ السلام فرماندے نے, آقا فرماندے نے اپنے ناخناں نو تراشیا کرو. آقا علیہ السلام فرماندے نے اپنے نک چ پانی پا کے تے نو صاف رکھیا کرو. اپنے نک نو صاف رکھنا. آمنہ دے لال علیہ السلام فرماندے نے اپنے بغلاں دے والاں نو منا کے رکھنا. فرمایا اگر ہمت ہے تینو پٹیا کرو. میرے نبی فرماندے نے او کھیڑیا کرو اپنے بغلاں دے والاں نو. اگر یہ نہیں کر سکتے پھر لویا استعمال کرو. فرمایا جدو پخانہ کرے اپنی صفائی پانی دے نال کرے تے اچھی طرح کرے. آمنہ دے لال فرماندے نے اپنے منہ نو بھی پاک تے صاف رکھیا کرو. فرمایا جدو وضو کریا کرو اس طرح اپنی انگلاں دے اندر خلال کریا کرو. انہاں دے اندر میل تے کچیل پھس جاندی ہے. اپنے پیراں دیاں انگلاں دے اندر چیچی نو پھیریا کرو تاکہ انہاں دے اندروں میل تے کچیل نکل جائے. آمنہ دے لال علیہ السلام نو اللہ نے فطرت دیاں گلاں سکھلائیاں نے, اپنے آپ نو پاک تے صاف رکھن دیاں گلاں سکھلائیاں نے. اللہ نے جویں جناب ابراہیم علیہ السلام نو بھی پاک تے صاف رہن دا حکم دیتا. فرمایا کم کرو گے طہارت آئے گی, غسل واجب ہو گیا ہے, تینوں چاہیے غسل کر کے تے پھر ٹائم گزار. تینوں چاہیے پاک صاف ہو کے اپنا وقت گزار. پلیتی نال رہنا میرے نبی نے منع فرمایا. فرمایا فرشتے بھی او دے قریب نہیں ہوندے. جیڑا بندہ نپاکی دی حالت دے اندر اپنا ٹائم گزار دے, نپاکی دی حالت دے اندر اپنا وقت گزار دے. آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے نبی نے فطرت دیاں گلاں سکھلائیاں. اسی کافراں دی مشابت نہیں کرنی, اسی آمنہ دے لال دی مشابت کرنی ہے. لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. آقا علیہ السلام فرماندے نے اپنے جسم نو پاک تے صاف رکھیا کرو. بچہ پیدا ہوئے تے دا ختنہ کریا کرو. جناب ابراہیم علیہ السلام نو بھی اللہ نے فطرت دیاں گلاں سکھلائیاں نے. سانو بھی چاہیے جے انہاں چیزاں نو اپنے اُتے لاگو کر لے.